شروع کرتا ہوں اللہ کے اس پاک نام سے جس کے قبضۂ قدرت میں میری، آپ کی اور ہم سب کی جان ہے۔ تو دیکھنے والے تمام دوستوں کو سجاد جانی آفیشل کی طرف سے خوش آمدید۔ تو اس پروگرام میں میرا ساتھ دے رہے ہیں بہت ہی خوبصورت سوہنی بائی اور ورسٹائل کریکٹر ایکٹر فرید صابری صاحب اور کامیڈین کنگ ورسٹائل ایکٹر ہنسی کا گول گپا ساجد مٹھا پوریا۔ گول گپا مطلب اس حساب دا ہوندا وا، چورس گول گپا بھاویں۔ گول گپا مینز کرارا، اچھی جگت بازی کرنے والا۔ تو پہلا سوال ہم کریں گے مٹھے پوریے سے۔ مٹھے پوریا، آپ مہمان ہیں کھوتا ریڑھی بنانے والوں کے، جن کا کہنا پھیرا لبھے نہ لبھے، سپیڈ 190۔ واہ واہ۔ تو مٹھا پوریا کے بارے میں میں ایک بات کہوں گا، ایک۔ واہ۔ ورسٹائل ایکٹر ہے اور آج ہم نے مظاہرہ جو کرنا ہے وہ مختلف انداز سے کرنا ہے۔ جگت بازی ناظرین ہوتی رہتی ہے، لیکن آج میں مٹھے پوریا، فرید صابری اور امجد سوہنی صاحب، یہ دو ٹیمیں ہیں۔ اوئے، امجد سوہنی۔ امجد صابری نہ کہہ دئیں اوہنوں۔ اچھا۔ امجد سوری یار، سوری۔ امجد کونی؟ اچھا، اک منٹ بھائی، اک منٹ۔ اچھا، چاہ توں کتے بوٹی پوائی اے، چاہ چ پتی دی جگہ تے پوٹھے نال لئی جانا۔ چلو۔ تو دیکھیے ناظرین، آج او کتے ہولی سڑکا لے لا، میں پچھلی گلی چوں چاہ کھچن ڈیا۔ ناظرین، آج جگت کا مقابلہ بہت ہی مختلف ہے۔ ہم ٹاسک دیں گے ان کو، اگر او بھائی، ٹاسک پہلوں آپ تے پا لوو۔ یار گل سن نا، تہانوں پتہ وا کہ بغیر ٹاسک توں باہر پھرنا 600 روپے جرمانہ وا۔ نو پرابلم، میں خود ہی سنبھال لوں گا، اللہ پاک کا بڑا ہی کرم ہے۔ تو ٹاسک پہلے ہم دیں گے مٹھے پوریے کو۔ مٹھے پوریے صاحب، الف سے آپ ان کو جگت کریں، میں دیکھنا چاہتا ہوں کہ آپ کتنے قابل انسان ہیں۔ بھائی فرید نوں؟ جی۔ بھائی فرید، تسی موسٹ سینئر اور ریسپیکٹڈ ہو میرے واسطے۔ توں جگت کر الف توں۔ انج ایہدا منہ آ جی۔ تے جگت؟ الف توں انج بس۔ جگت تے کر۔ تے انج الف توں ہی آیا وا نا، الف توں جگت بس ٹھیک اے۔ کنج وا، دس۔ انج ایہدا منہ آ۔ کنج؟ انج۔ اس توں گانہہ ہن اوہ کی بے ادبی کرے، کی گستاخی کرے اوہ؟ فرید بھائی، تہاڈا ایداں منہ جیویں اناڑی خسرا ہوندا۔ آئے۔ اناڑی خسرا ہوندا، ہوندا، ہے۔ ہے سے جگت کریں ان کو۔ ہے دا منہ انج آ، ہے دا منہ انج آ جیویں پیراں چ بلی پائی ہوندی۔ ہاں، ویری گڈ۔ پیراں چ بلی پائی ہوندی۔ پے سے آپ جگت کریں گے اپنے مخالف کو۔ پے کدھروں آ گیا؟ پے پائی ہوندی۔ ہاں۔ پے سے جگت۔ صحیح آ۔ چلو جی، پتل دا کتا ہوندا، بس۔ پتل دا کتا ہوندا۔ او نہیں ہوندا، پتل دا کتا ہوندا۔ اگوں نال ودھان ڈئے نیں۔ نہیں، پے سے کی ہے جگت اس نے؟ ہوندا۔ دال سے، دال سے جگت کریں سوہنی بھائی آپ۔ دال دی پلیٹ نال دو روٹیاں لائیاں ہوندیاں۔ واہ یار۔ واہ۔ پلیٹ۔ جی۔ او ادھر۔ او ادھر دے پلیٹ، بہت بھکھا سویر دا۔ پلیٹ، پلیٹ۔ ٹے۔ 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 ٹے دا منہ انج آ۔ ٹے۔ جیویں بگھی چ کتا بنھیا ہوندا۔ آہو، ٹے نا فیر ایہی آ بھئی ہن کی ٹے نا کی بسترا کر دیوے۔ یار، ٹے نا انج تے بندی، اوہنے جیویں کیتی۔ جج بادشاہ، زیادتی آ، سدھی سدھی زیادتی آ۔ نہ تینوں لفظ دسنے آؤندے، نہ توں فیصلہ۔ بگھی۔ گاف سے۔ گے دا منہ انج آ۔ گے دا۔ گے دا۔ آہو، وی گاف ہن گے دا ہی ہونی وی۔ الف نہ آنا وا، ایہدا منہ انج آ۔ گے دا منہ کی ہویا؟ ایہدا منہ انج وا، گارے والی کون ہوندی۔ آئے۔ جواب درست ہوا آپ کا۔ گاف تاں بنائی اے نا۔ کون؟ واؤ، واؤ۔ واؤ۔ او جگت کر، کلر گھر نہیں آ گیا، واؤ، جگت کر۔ اچھا، جگت کرنی اے؟ جی۔ واؤ دے نال۔ تے جگت کر توں تاں واؤ، ایداں کہنا وی تیرا نام نکل آیا، واؤ۔ چلو جگت کر دیندے۔ واؤ۔ ودھیا سالن ہوندا۔ ہائے، ہائے، ہائے۔ ودھیا سالن ہوندا۔ ہاں، ڈبلیو۔ سالن۔ ڈبلیو۔ ڈبلیو، ڈبلیو، ہے نا؟ سین۔ آہا۔ جانے من، سین سے جگت کی جائے، غلطی کی کوئی گنجائش نہیں۔ سین توں جی، ایہدا منہ ایداں وا، سالگرہ۔ سین سے۔ او اوہی کرن لگا بھا ججا، ٹھہر، صبر تاں کر جا یار توں۔ او ٹھہر جا ججا، گندے پلاسٹک دی ٹینکی ہوندی اے، ٹھہر جا۔ جج بادشاہ، ایہدا منہ ایداں وا، سالگرہ تے بلی کیتی ہوندی۔ سالگرہ تے بلی کیتی ہوندی۔ ہاں۔ سالگرہ، لام۔ لام سے میں تہانوں دسنا بھائی نے دستانے پا کے نجومی نوں ہتھ وکھایا ہوندا اے۔ واہ، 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 واہ۔ ایہدے چ لام کتھے اے؟ تسیں جیہڑی ساری گل کرن ڈئے، اوس چ کتے حروف تہجی ہے سی؟ تسیں دجیاں اڑاتیاں حروف تہجیاں دیاں۔ اک لفظ۔ بھائی تہاڈا ذاتی منہ پتہ کداں دا وا؟ میں جج آں، جج۔ بھائی نے چھڈ دیو، جج ہٹ جاؤ، تسیں کیہڑے کمیں لگے او؟ ہاتھی چ منجا ڈاہیا ہوندا، کیسے او تسیں ماشاءاللہ۔ جج توں بھلا کتے پہلے انعام دا سانوں فارچیونر دے دینی آ وی مطلب چار کپاں دا جج واں۔ ہاں، کیسا۔ تسیں بھاویں ہر واری ایداں نہ کرو وی پٹھے سدھے انتاکشری ساڈے تے پاؤن ڈئے آ۔ ہاں۔ جج صاحب، ایدھر دھیان کرو، ہتھ دے کے مہنگائی روکی ہوندی اے، ایدھر دھیان کرو۔ میم۔ او بھائی نے کھیرے نال کن صاف کیتا ہوندا، کی وجہ کی اے تہانوں؟ جج صاحب، چھوٹی مکھی دا پٹرول ہوندا، وی کیہڑیاں گلاں کرنے دسو۔ ایدھر دھیان کرو، ناکا لا کے بارش روکی ہوندی اے، ایدھر میرے ول ویکھو۔ بھائی نے کیسے زپ والا پروٹھا ہوندا وا، بھائی نے کی مسئلہ کی اے تہانوں؟ بھائی نے کھڈے کیبل لوائی ہوندی، میں کی کرن کی ڈئے۔ جج صاحب، ایدھر دیکھو، بین وی آ کے مچھی پھڑی ہوندی اے، ایدھر میرے ول ویکھو۔ بھائی نے جج صاحب، استری نوں سلنسر لوایا ہوندا، کی گل کی اے تہانوں؟ الٹینے والا گٹر ہوندا، کوئی حساب کتاب آپ ای دیکھ لیندا جج، تینوں سمجھ نہیں آؤن ڈئی۔ اگانی والا خسرا ہوندا، میرے ول ویکھو ذرا۔ او بھائی نے سلائی مشین نوں ماؤس لایا ہوندا وا، کیسے او تسیں؟ بھاجی، بجری دا ملک شیک ہوندا، کوئی آپ خیال کریدا ہوندا وا، ایداں جگتاں تے۔ بھائی، ایدھر دیکھو، احسان تے قسمت تیز کرائی ہوندی اے، ایدھر دھیان کرو۔ او بھائی نے 2 GB گینڈا ہوندا وا، بھائی نے کوئی گل وی تے کرو نا۔ آہو، پلگ والا زرافہ ہوندا بھاجی، کوئی آپ حساب کتاب رکھیدا ہوندا، دیکھ تے کرن کی ڈیا۔ ایدھر دھیان کرو، ڈبل شامی پستول ہوندا۔ او بھائی نے کی کردے ہوندے او، چھوٹی جیہی بس ہوندی اے۔ پروگرام کا وقت ختم ہوا۔ ختم نہیں ہویا۔ کاہدا ختم ہویا؟ پروگرام توں سانوں پائی جان ڈیا، تے لام سے بناؤ تے واؤ سے بناؤ۔ ہن پروگرام کتھے ختم ہویا؟ ہن تے شروع ہویا پروگرام۔ ہاں جی، کرو، کرو۔ بھاجی، ٹیرا کھوتا ہوندا، اللہ خیر کرے۔ یار، کرو گل۔ آہو۔ چلو۔ نہیں، دو دو ہو جاندے۔ نہیں، نہیں، اسیں دو دو ای آں۔ اگے دو۔ اوہ دو آ، میں دو آں، اوہ دو آ، چھ وا، تسیں اک کلے او۔ تسیں اگلی گل کرو۔ چل ٹھیک۔ ہاں جی۔ ٹائم پیس دی سوئی دے نال کپڑے سیتے ہوندے۔ واہ، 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 بہت اچھے یار۔ جیل دے باہر لکھیا ہوندا، آشیانہ خوشی محمد۔ اچھا، فیصل بھائی نے فون چکیا کہ بی بی کہندی، "آپ کا مطلوبہ نمبر مصروف ہے۔" کہندا، "جدوں فری ہووے میری گل کرائیں۔" فیصل بھائی دا ابو کہندا، "جا دو لتاں والا سوئچ لیا۔" کہندا، "لے کے کیوں آواں، آپے ٹر کے آئیے۔" اچھا، ایہناں دے اک سوئچ دی لت خراب ہو گئی تے بھلوان کول لے گیا اوہنوں۔ یار، سوئچ دی لت نوں راڈ پوایا ہوندا۔ سوئچ دی لت تھوڑی جیہی ہلن لگ پئی تے اوہنوں پلستر کروا۔ سوئچ دی لت نوں جراباں پائیاں ہوندیاں۔ یار، بہت۔ آہ رلی نہیں، سوئچ دی لت نوں جراباں پا سکدے، جراب پا سکدے، ایہہ۔ جراب، ہاں جی۔ نالے جراباں پیر نوں پیندیاں، لت نوں نہیں پیندیاں، تہاڈی مہربانی۔ لتاں چ جراباں نہیں ہوندیاں۔ یار، سوئچ دی لت تے دتری نکلی ہوندی۔ بھائی، سوئچ دی لت دے وال پٹے ہوندے۔ سوئچ دی لت دی مالش کیتی ہوندی۔ سوئچ دی لت تے سلنسر لگا ہوندا۔ سوئچ دی لت کسے دے رزق چ پھسائی ہوندی اے۔ سوئچ دی لت نوں وساکھی لے کے دتی ہوندی۔ سوئچ دی لت نال گور روکیا ہوندا۔ نہایت ہی معذرت کے ساتھ ناظرین، لائٹ کا ایشو ہو گیا، لائٹ چلی گئی، کیونکہ اکثر بڑے بڑے شہروں میں چھوٹی چھوٹی لائٹیں جاتی رہتی ہیں اور ہمارے ملک میں لائٹ جاتی رہتی ہے۔ آؤٹ آف کنٹری اگر امریکہ، یورپ، کینیڈا، فرانس میں لائٹ چلی جائے تو وہ اپنا عملہ چینج کر دیتے ہیں اور کہتے ہیں، "ویری بیڈ، او نو۔" اور اگر پاکستان میں لائٹ چلی جائے، ایک آدمی باہر آ کے کہتا ہے، "ساریاں دی گئی۔" تو بات صرف اور صرف لائٹ کی ہو رہی تھی، سوئچ، جو دو سوئچ، دو ٹانگوں والا سوئچ، اس پہ بات ہو رہی تھی۔ میرے دوست احباب جگتیں کر رہے تھے۔ ایہی کہیا سی کہ سوئچ والی لت تے گھنگرو بنھے ہوندے، ایہی کہیا سی، بس ہور تے کہیا ای کچھ نہیں۔ ایہی کہیا سی، سوئچ والی لت تے فیر وجا ہوندا وا، کی گل اے بھاویں؟ سوئچ والی لت تے مسل بنائے۔ ایہہ مسل کیہڑے یار، سوہنی۔ یار، ویکھ۔ یار، کی ویکھ لو یار۔ ایہہ کی ہویا؟ بھاویں تسیں وی گل کرو نا، بڑا دھنی لیمینیشن کرائی ہوندی، کوئی گل کرو تسیں وی۔ دھنی کے اندر بسترا کیا ہوتا ہے؟ ایدھر ویکھو، دھنی تے پہاڑا دتا ہوندا۔ اچھا، دھنی توں مینوں یاد آ کہ فیصل بھائی ستے، بھائی باہر گلی چ ستے۔ اک نیانا ڈگ پیا چھت توں سدھا ای دھنی چ پئی۔ اوہ لبھا ای نہیں ہونا۔ نہیں، لبھا، گرمیاں سی، گرمیاں سی، میں دسدا۔ بہت اچھے یار۔ نیانا لبھیا، گرمیاں سی، بھائی نوں پسینہ آیا، دھنی پسینے نال بھری پئی، بچہ غوطے کھا کھا کے دھنی چ فوت ہو گیا۔ تے ایہنوں نہیں پتہ لگا، 3 دن بعد بھائی ایہہ کر کے منجی توں اٹھیا، نیانا تھلے ڈگ پیا۔ جی، غوطہ خور آئے او آ کے وچ 3 دن رہے مسلسل، ہے نا؟ آ دھنی توں یاد آ، بھاویں تہاڈا منہ اے جیویں دھنی چ ٹینٹ لایا ہوندا وا۔ بہت اچھے پوائنٹ، بہت خوب۔ فیصل صاحب دی ایڈی ڈونگھی دھنی آ، 8 فٹ ریت، 25 فٹ بجری، اٹھ بوریاں سیمنٹ دیاں۔ یقین کرو، مکس ہو سکدیاں اک ٹائم۔ ایہہ جگت آ؟ نہیں، نہیں، داستان۔ اچھا۔ یعنی بھائی نا 17، 18 دھنی وی، اوہ وی گل کر رہے۔ یعنی کہ ایڈی ڈونگھی دھنی وچ بھاویں پمپ لا لو، ہاں جی۔ غور کر لو۔ دھنی 152 دی گل آ۔ نہیں یار، بہت اچھے۔ چار مرلے دی روٹی ہوندی یار، بہت اچھی۔ او یار، معافی دے دے، تن پا دا پیڑا ہوندا، اوہ گل کرن والی کڈی ہوندی۔ یار، توں وی آرام کر، حرام کھوتا ہوندا وا، کیسی گل کر رہیا توں ایتھے؟ شیڈ تے روٹی کڈی ہوندی، کداں دی گلاں کرن ڈیا یار؟ دھنی اتے جنگلا لوایا ہوندا۔ فیصل صاحب، ایہناں نے ایہہ کی مثال، دھنی تے کی جنگلا کی؟ ناظرین، پروگرام کا وقت ختم ہوا جاتا ہے، ملتے ہیں بریک کے بعد۔ وائنڈ اپ دو۔ ملتے ہیں اگلے پروگرام۔ کہہ نہیں دتا؟ نہیں بھائی، بریک کے بعد۔ پروگرام کا وقت ختم ہو گیا۔ ہاں جی۔ ملتے ہیں بریک کے بعد۔ ایہہ میں کدوں کہیا؟ ایہہ کی؟ بھل گئے۔ یار، جان دیو کسے نوں یار، تسی پاگل بناندے ہوندے ہو۔ تے دوبارہ کہندے نیں، ناظرین، پروگرام کا وقت ختم ہو گیا۔ آپ اپنی دعاؤں میں یاد رکھیے گا۔ دیکھتے رہیے سجاد جانی آفیشل چینل کو، لائک کریں، شیئر کریں اور سبسکرائب کریں۔ اس کے علاوہ ہمارا فیس بک پہ پیج ہے سجاد جانی کامیڈی۔ اپنا بہت بہت خیال رکھیے گا۔ اللہ حافظ۔